بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا ابائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب یا ابا الفضل العباس علیہ السلام میرا اللہ مجلس اذان و قبول فرما تمام احباب دا شیعہ سنی صحبان دا مومنین و مومنات دا بارگاہ عظیم ٹر کے آیا ہر قدم تے اجر عظیم عطا فرما جنہ لوگاں اس ذکر پاک دا اہتمام کیتے اے فرش عزا بچھائے امامیہ سٹوڈنٹس آرگنائزیشن مالک نوجوانہ دی زندگی دراز فرما انہاں دے رزق مال چ وسعت عطا فرما جتنے مرحومین دار فانی تو ٹر گئے مالک درجات بلند فرما جڑے اباب ذکر پاک چاہن مالک صحت کاملہ و عاجلہ عطا فرما آخری دعا ہے جتنے دست دعا بلند ہو سگن جتنی بلند امین آگ سکو مالک مشکل وقت نازک دور حادی برحق حجت دوران امام العصر امام زمن دا جلد ظہور فرما رب صلی علی محمد و آل محمد صلوات بر محمد ذکر پاک دی قبولیت واسطے بار دیگر سارے حبا مل کے باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد چھویں مولا دا فرمان ہے جڑا بندہ ساڑی عزت تے ساڑی عظمت تے باواز بلند صلوات پڑھ دے اس بندے دے اندر منافقت نہیں آ سکتی کوشش کرو صلوات بلند آواز نال سارے حضرات اللہم صلی علی نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام یک زباں ہو کے ہاتھ بلند کر کے اونچا نعرہ حیدری یا علی علیہ السلام ایسی صلوات پڑھو جنت واجب ہو جائے باواز بلند اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات الصلاة والسلام علی رسولہ الکریم اشراف الانبیاء والمرسلین سیدنا و نبینا و شفیع ذنوبنا و طبیب قلوبنا بالقاسم محمد
والسلام على زینت المسجد والمنبر فاتح الأحد والبدر والحنین نعرہ حیدری اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم یا علیو انت قسیم النار والجنہ صلوات مالک سارے حباب دا ٹریا قبول فرماوے بنیان در رزق مالچ مالک وسعت عطا فرماوے اجازت ہے میں تھوڑا جہا ذکر پاک کر لوں دیکھو میں ہر مجلس اپیل کردہ رہنا میں یاد رکھو مجلس حسین دا مقصد لڑائی نہیں ٹھیک ہے نا جھگڑا نہیں کسی مذہب جی دل آزاری واسطے مجلس شبیر بولو نہیں بلکہ مجلس حسین دا ایک مقصد ہوندہ ہے بھئی ذاکر ہووے مولوی ہووے خطیب ہووے مفتی ہووے مجتہد بھی ہووے اون دا حق بندے ممبر پاک تے آکے لاؤڈ سپیکر دی آواز تے اپنی آواز نالو لوگانوں دساوے لوگانوں سمجھاوے لوگانوں پیغام دے وے جو حق کیا ہے اور باطل کیا ہے حیدری تھوڑی جی میری ہیلپ کر سو ایک پیغام میں پہنچاؤنا ہے بھئی حق کیے باطل جڑے بول پہ میرا سلام ہے جڑے نو بول سکے میں جملہ ذرا استوتے کر کے آکھاں بھئی ذاکر مولوی خطیب دا حق بن دے ممبر پاک تے آکے لاؤڈ سپیکر دی آواز تے اپنی آواز نالو لوگانوں دساوے لوگانوں سمجھاوے لوگانوں پیغام دے وے جو یزید دا کردار کیا ہے اور حسین دا کردار کیا ہے یہ میں حق بن دے نا بھئی یزید کون ہے امام حسین کون ہے شاہ جی میں اس تو ہی وڈی سطح راکھ دے ماں بھئی ذاکر مولوی خطیب دی ڈیوٹی چے بات شامل ہے نوکر ہے نا حسین دا ملازم ہے دیکھو ذاکر مولوی حکومت پاکستان دے ملازم نہیں حسینی سلطنت دے نوکر ہے پھر ساڑی پنجابی دے ایک محاور ہے بھئی جس دا کھاؤ ایمیں نا اس دے گیت گاؤ پھر ذاکر مولوی صدقہ کھان دے حسین دا کھان دی ساری کائنات ہی حسین دا صدقے لیکن ذاکر مولوی ذرا ملازم نوکر ان اس واسطے حسینی خزانے چوجری رقم آندی اس سے جو لنگر آپ بھی کھان دے ایمیں گالے نا چاچا پھر ان دا حق بن دے وہ لنگر حلال کرے حسین دے ممبر تے آکے حسین دے ممبر تے کھڑا ہو کے لاؤڈ سپیکر دی آواز تے جتوں تک وہ اپنی آواز پہنچا سکے لوگانوں دساوے لوگانوں سمجھاوے لوگانوں پیغام دے وے جو یزید دی اماں دا کردار کیا ہے حسین دی ماں دا احترام زندہ باد زندہ باد مرد آباد مرد آباد اے یار توجہ ہے میری گزارش اور یاد رکھو اگر ذاکر مولوی اپنا حق ادا نہیں کردہ پھر کو تو آڑے حقوق بھی ہیں جڑے سر بیٹھے ہلیں ہو نا مومنین دا حق بن دے ماتمیاں دا حق بن دے ازاداراں دا حق بن دے بانی مجلس دا شاجی حق بن دے خصوصاً ناظم ممبر صاحب دا حق بن دے ذاکر مولوی ممبر تے آوے ان دا موڈا نپو ان دا موڈا ہلاؤ اس نو کو حسین دا وکیل ہیں حسین دا ذاکر ہیں جا ممبر حسین تے کھڑو اپنی آواز نہ لوگانوں دسا لوگانوں سمجھا لوگانوں پیغام دے جو رضی اللہ کون ہے لعنت اللہ کون ہے علیہ السلام کون ہے
حیدری زندہ باد مرد آباد بے شمار بے شمار بے شمار بے شمار بے شمار اچھا بھائی جس بے شمار نہیں آکھیا میں تو اس کا دعا ہی کر سکتا بھئی اللہ اس نو صحت کامل و عاجلہ عطا فرماوے میں دعا مانگ سکتا نا او بھائی دو ہی تو اللہ دی ذات کم کر دی ہے یہ اہل بیت دی عزت تے درود پڑھ دی ہے یہ اہل بیت دے دشمن تے لعنت کر دی بلکہ میں ایک روایت بیٹھا پڑھتا ہوں تو میں شاہ جی بڑا مطمئن ہو گیا میرے 6ویں امام دے سامنے ایک بندے چاہیا بادشاہ تواڈی دادی دے دشمن تے لعنت کیا کیا تواڈی جدہ دے دشمن تے لعنت معصوم مسکرا کے فرمایا خوش قسمت ہیں لعنت ایک دفعہ کیتی ہے تیرے نام اعمال 1,00,000 نیکی دا اضافہ ہوگی بے شمار بے شمار یا علیہ مہربانی جی کتنا اجر ملے جی 1 لعنت دے بدلے 1,00,000 نیکی بندہ خوش ہو گیا آخری گل پہ کردہ جی میں نے آپ کو بڑی جلدی بابا جی بندہ خوش ہو گیا مطمئن ہو گیا بڑا عمل ہے بڑا ورد ہے بڑا وظیف ہے لعنت ایک دفعہ کی تھی 1,00,000 نیکی مل گئی معصوم مسکرا کے فرمایا خوش قسمتیں تیرا 1,00,000 گناہ بھی معاف ہو گئے میں تو نہیں پتہ کیڑا بندہ سر ہلیں دے تے کیڑا بندہ زبان ہلیں دے خوشی اور ود گئی خوشی دی عالم میں چاہ کے ٹر پیا اپنے آپ نو آدھ ہویں دے ہون تے کام ایو ہی کرنے آکھنا تے اتنا ہی ہے نا بچہ اہل بیت دے دشمن تے لعنت تے کام 2 ہو جانے 1,00,000 نیکی ود جانی ہے 1,00,000 گناہ معاف ہو جانے ویندہ پہ یا میرا ویر تے مولا فرمائے پچھاں ہٹ پچھاں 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 مولا کو کسر رہ گئی ہے اجے کو گنجائش ہے باقی فرمایا آپ بھی یاد کر لے جتھوں تک میں امام دا پیغام پہنچا سکیں پہنچا میں بھی صحیح بچھے میں امام پیادہ جیڑا بندہ ساڑھے دشمن تے 1 دفعہ لعنت کرسی 1,00,000 نیکی مل سی 1,00,000 گناہ معاف ہو سی اور 1,00,000 درجہ اللہ جنت چ بلند کر چھوڑے سی توجہ ہے جی ایک بات میں اور کرنی میری حاضری تمام ایک روایت میں پڑھی ایک روایت اور سناونی بابا جی دا اللہ بدلن حکم دیں دے نا اے بدل کہ جاؤ ون کے روئے زمین تے بارش برساؤ اللہ دے حکم نال بدل آسمان تے آ جاندے ہیں بدلہ چوں بارش شروع ہو جاندی ہے میرے روایت پڑھے بھئی زمین بارش دا کوئی قطرہ اس وقت تک قبول ہی نہیں کر دی جب تک وہ قطرہ 15,000 واری دشمن سیدات لعنت نہیں کر دا بے شمار ہاں تو جا حیدری وعدہ وفا ہو گیا زندگی باقی تے ملاقات باقی جو حکم بانیان دی طرفوں اپنے وقت دے اندر 2 دکھ میں نے انہوں آکھے شاہ جی ان دے دکھ پڑھیں جن دے آسرے تے علی دیاں دھیاں وطن چھوڑے جڑا بندہ حاضر بیٹھا ہی وہ دے منہ چوہے نکل گئی جڑا بندہ غیر حاضر ہے ان دا اپنا مقدر کہیں دے دکھ جس دے آسرے تے علی دیاں وطن چھوڑے اچھا 4:17 سرکار عباس سناواں چا اجازت ہے ساڑی ملت دے اتھے بڑا پڑے شہید محسن نقوی انہاں دی بڑی زندگی گزری ہے اتھے ٹیکس لے چا انہاں دی 4:17 میرے ذہن چاہیے تے میرا دل آدھے میں اتھوں ہی آغاز چکراں وہ فرمائے دے چون لی خیال نے جو ازل میں علی کی عین سرکار عباس دے نام دے حرف تے ایک حرف تے اس نے 1 سطر لکھی ہے عین بے الف سین انہاں لکھے چون لی خیال نے جو ازل میں علی کی عین بے بضعت رسول کی عصمت کا زیب و زین الحمد کے الف کا سراپا دلوں کا چین
والناس کی یہ سین، یہ نطق دل حسین، ہر حرف کائنات کا عکاس بن گیا، دیکھا جو غور کر کے تو عباس بن گیا۔ یا جنہ دے لباس جنت چوامیں نا اس نے حسین آدھن، جہاں لباس بطول جیسی مستور سی کے رکھ جائے اس نے عباس آدھن۔ ایک جملہ ہو رکھا شاہ جی، جہاں پیگھے دیاں ڈوریاں جبریل ہلاوے اس نے حسین آدھن، جہاں پیگھے دیاں ڈوریاں حسین ہلاوے اس نے عباس آدھن۔ ڈیر سارے القابات ہیں میرے مولا دے، ایک لقب ہے قمر بنی ہاشم، ہاشمیاں دا چن، اور خدا کہے جتنے تک حضرت عباس رہے نا، بی بی تسلی دین دی رہی ہر بی بی نو، بی بیاں پریشان نہ ہو، وہ حال میرا غازی موجود ہے۔ تو جلے عباس ٹرے وقت علی دی ایک جملہ کہ ہن ہر بی بی اپنے اپنے پردے دی خود نگرانے، میرا غازی لہ گیا۔ بھلا انہیں دل نرم ہوئی تا ہے کر چھوڑیں، پڑھدا میں گھٹ آئے جملے صرف 8 محرم یا 7 محرم نو میں پڑھدا، لیکن چلو جوانہ دے حکمے تے میں تعمیل کھڑا کردہ۔ شاہ جی 4 شعبان مدینے دا شہر، بادشاہ علی دا گھر، بی بی ام البنین دی جھولی وفاد پروردگار، قمر بنی ہاشم سرکار عباس دی آمد ہوئی۔ علی دیاں دھیاں نو پتہ لگا، بے کے گھر آئیاں، صاحب ذکر العباس کتاب دلائیں، انہوں نے لکھے علی دی ہر دھی آئیے مبارک بات دیتی ہے، جو کچھ علی دیاں دھیاں منگیے عباس دی ماں عطا کیتے، بندہ بھی کھا جڑا کلمہ گوے تے ہائے نہ کرے۔ انہوں نے لکھے آخر تے علی دی ایک دھی آئی، جن دیاں 9 کنیزہ سجیوں 9 کنیزہ کھبیوں، پے کے گھر آئیے تے رو رو کیا دیو بی بیاں چھوڑ دیو، میں زینب تھک پئیاں۔ کوئی نہیں آیا بندہ جیسا آئے نہیں کیتی، آنکھو تو سی علی دی دی وسدہ ویڑائی وسدہ زمانہی، پے کے گھر آئیے تھک پئیں، اللہ جانے 16 سمیر شرابیاں دے مجمع۔ مرحبا یار مرحبا مرحبا مرحبا، اللہ اللہ تیری ہائے کہ بسم اللہ کرو، ہائے کرنا لیا انشاءاللہ کس جگہ میں تے نہ رویں۔ علی دی تھی پہ کے گھر آئی، اماں مبارک ہوئے، اللہ میں نے ویر عطا کیتے، بی بی آدھی خیر مبارک، آج میں بڑی خوش ہاں کچھ منگ مقدیاں نشاجی مجھتے نہ جملے آتے، آج میں بڑی خوش ہاں، عباس دی ماں پہ یادیے، آج میں خوش ہاں، میری حضرت ساری زندگی کچھ نو منگیا، آج کچھ مانگ۔ بی بی آدھی اماں کے منگا، پیکے بھی امیر، ساورے بھی امیر، میرا جنت دے وارث۔ بی بی آدھی میں نے پتہ ہے لیکن میری حسرت ہے، بندہ تو بھی کھا جڑا اجائیں شیعہ ہو کہ ہائے نہ کرے، جڑے بار بار عباس دی اماں اصرار کیتا ہے نا، صاحب کتاب لکھتے ہیں ایک باری علی دی عباس دو رٹھے، وات ماں دو رٹھے، وات غازی دو، وات ماں دو ہائے کر چاہ، تریجی گاری ویک کیا دی اماں جی آنکھیں ہون منگا چاہ، آدھی مانگ رو کیا دی ہور کچھ نہیں فردییں، یہ عباس من چاہ دے۔ بھلا ہونے یار، بھلا ہوئے توڑا جڑے آئے بیٹھ بسم اللہ کراں، اتنی تا دیر لگ دی ہے، انشاءاللہ بھلا ہوئے توڑا، بھلا ہوئے دھیاں دے پردیوں نہیں، اماں یہ غازی من چاہ دے۔ اینج میری سین عباس نو پینگے جو چایا، اینج علی دی دھی دے ہتھاں تے رکھا، جڑی بابے تو شرمان دی آئی نہ چاچا، غازی ہے علی دی شکل والا، اینج بھرانو ہتھاں تے چاہ کے جھک دی آئے کر چھوڑیں گلا اکھیے، سب تو پہلا بوسا علی دی عباس سجے بازو دلے، دوجا بوسا کھبے بازو دا، وط پیشانی تے بوسا دے کیا دی آگئے میرے پردیاں دا محافظ برا، مرحبا مرحبا مرحبا، اتنی دیر لگ دی، بھلا ہوئی آگئے
میرے پردیاں دا محافظ برا نو ہتھاں تے چایا گھر لے آئی دو چھوٹیاں چھوٹیاں قمیضاں کڈیاں جس بندے نے میرا پہلا جملہ یاد ہے تو منہ چوائے نکل سی عباس نو قمیضاں زیب تن کر کے نا تے رو رو کے پیا دی عباس اما زہرا سلام دیندی آوی تے نالے اما زہرا دے ایک پیغام ہے میری ماں دی آئی عباس آوی اس نو آکیں شریف ہمیشہ کانڈ سجنے دن شاہ جی اتنا دو جوان عالیہ پالن ایک سرکار عباس ایک شہزادہ علی اکبر برکیاں چ پالس باہر لائی ونجن دین دی کیوں متاں کہیں بد نظرے دی نظر لگ جاوے پہلی گل دے دوں چاچا بھتریجا بازار دوار بھائی ویندے ہی نن خدا گوے ونجے نا تو وقت نقاب کر کے ویندے ہیں ایتھو تے میں جملہ کتاب وچ پڑھے بازار چ ونجے نا مدینے دے دکاندار سودا تولنا چھوڑ دیندے ہیں لین والے گاہک آکھے نا سانوں جلدی تے سودا جلدی دے دکاندار ادن بھج ونجو کسے ہور دکان تو ونج کے لے او اے غازی تے اکبر کوئی روز روز بازار سے اتنے سونے بس ختم کراں بات لمبی ہو جاسی میں کم از کم 2 گھنٹے سرکار وفا شاہ جی پڑھ دا ایتھے آخری جملہ تے 2 وین 2 سال دا سن سرکار وفا دا دوئیں بھیڑا عالیہ بی بی ام کلثوم ان عباس دیاں چھوٹیاں چھوٹیاں انگلیاں نپ کے تے گھر دے سہن چ ٹردیاں ودیاں تے بادشاہ علی دی آمد ہوئی شاہ جی تے بادشاہ علی دیاں اکھاں وسیاں تے رو کے فرمیندن عالیہ عباس نو ٹرنا سکھیندی ودیاں آدھی نہیں بابا آجلا عباس دے سہارے ٹرنا سکھ دی ودیاں اما زہرا آدھی آئی غازی دنیا تے آوے اون دے نال ٹرنا سکھ لویں متا مسلمان تینو 1600 میل دا سفر آفرین ہے آفرین ہے آفرین ہے بھائی آفرین ہے بھائی سرکار وفا دی چوپڑا تے پھر گھنٹہ چاہی دے 28 رجب حسین مدینہ چھوڑا عباس افسوس دے ہاتھ ملیں دریا دھریا مولا من دسا جرت کہندیے میں بھی ہوما تے لوگ تیرے کلو بیعت منگن فرمائے نہیں غازی میں جنگ نہیں لڑنی میں دین بچا منے مکے آگے حج کہیں نہ پڑھن دیتا عباس افسوس دے ہاتھ ملیں دریا 2 محرم کربلا آئے دریا دی من تے خیمے لگے 4 محرم عمر ابن سعدہ کے حسین خیمے پٹ لے غریبہ دے عباس خیمے پٹ چا روندہ ہی بیٹھے آدھے ماں دی چادر دوستے اجازت دے پوچھا تو صحیح میرے ہوں دیاں جرت کہیں دیئے شاہ جی 7 نو پانی بند ہو گیا 8 گزر گئی فوجاں میں لگ پئیاں کہیں پاسے 20,000 دا لشکر کہیں پاسے 25,000 دا لشکر کہیں پاسے 50,000 دا لشکر پھر نہ چاہتے ہیں لوگو ہون خولی آگئے ہون حسین بن نمیر آگئے ہون عمر ابن سعد آگئے جلے آواز آئی نا لوگوں ہون شمر آگئے ٹیکس لے لیا تا ہائی نہیں کی تھی شمر دا نام ہے بی بی رو کیا دیئے نا تا سنے اما زہرا دی آئی جس تیرے بھرانو ضربہ مارنی ہے نو دا نا شمر اس علی دی تھی رومن لگی حسین آدھر رو نہیں اجا عباس میرے نالے 10ویں دی رات اوکھی گزاری گل لمبی میں پہنا میں چھوڑ دیتی ہے دامی دی دھم دی علی اکبر زندگی دی آخری اذان آکھی شاہ جی سب تو پہلے شہید واقع کربلا دا بادشاہ حسین دا سونا پتر حضرت علی اکبر جلے اکبر ٹرن لگے نا تے عباس ہاتھ بن کے آکھیا سونا نہ مرا تیری معرفت صدقے یار تیری معرفت صدقے جوان نہ مرا میں جو جیندہ میں نو میدان بھیج فرمایا نانے دا دین بچ دائی تائیں جو اکبر جاوے پھر قاسم ٹر گیا شاہ جی میں محرم پڑھ دریا لیا بھکھر 7 محرم آئی تے میں ایک جملہ آکھے تے مک گئی ہے میرے حصے دی عبادت مجلس ہو گئی میں آکھیا 10ویں والے دیہاڑے کربلا پیاس دی او پوزیشن آئی
جنہ بچیاں دے پیاس دی وجہ تو منہ کھلے ہیں بند نہیں ہو سکے، جنہ دے بند ہن او کھول نہیں سکے۔ اللہ جانے حسین دی 4 سالاں دی تھی کتنے واری عباس دے خیمہ چاہیے، 84 بچہ شاہ جی خالی جام ہتھ معصومہ دے خیمے چ، معصومہ تیرا چاچا تیرا اکھ مندے، چاچے نو آکھ پانی لے آوے سانو پیاس کھا گئی ہے۔ بچیاں دے خالی جام ڈٹھے، حسین دی چاچے دے خیمہ چاہی تے سرکار عباس دی نگاہ پئی معصومہ دے پاس ویکھیا دی معصومہ کو حکم ہے، چاچا کیڑے حکم غریباں دے؟ چاچا میرا اصغر ڈاڈا دس ہے، چاچا میرے اصغر دی اکھاں باندھن پیاس دی وجہ تو مٹھی گھٹی گئیاں، چاچا منت لا ایک مشک پانی دی لے آ۔ فرمیدن میں منت بڑی کی تھی، تیرا بابا اجازت نہیں دیندا۔ بی بی آدھی چاچا آ میں سفارش کر دیاں، میں تینوں اجازت لے دینیاں۔ میرا ویر میرے پاس ویک، میرا بھائی میرے پاس ویک، متا تیرے پاسے نال شام دا قیدی بیٹھو ہوئے۔ سادات گہرے سادات انج انگل نپ کے نا چاچے دی اتھیا جیتے بابا حسین بیٹھا اس تاریخ دی ہون جو حسین دی نگاہ پئیے نا عباس دے چہرے دے پاسے ویک کیا دے انا للہ و انا الیہ راجعون۔ بابا میرے چاچے نو اجازت دے، میرا اصغر ڈاڈا تس ہے۔ فرمایا بھرا انجے پیارے ہوندن جی میں تینوں اصغر پیارے، انجے مینوں عباس پیارے۔ نالے مینوں اے دسا تیرے بھرا دی عمر کتنی ہے؟ بابا 6 ماہ تے میرے غازی دی بابا 32 سال۔ بھائی زمار ایک بزرگاں دا بند مینوں یاد آندا پیا، آکھو تا پڑھا چاہ تیرے بھرا دی عمر 6 ماہ، میرے غازی دی 32 سال۔ غریب رور کو دے خیال کریں میڈا 32 سال دا ویر ہیوی تیڈا ویر فقط 6 ماہ دا۔ مینوں اکبر قاسم بھول ویندے جداں ویداں ساتھ برادا، غریبہ دائی رول ویسنی پھپیاں وچ جنگلاں دے۔ آئے کر یار آئے کر آخری بسم اللہ کراں، شام قریب ہے انہیں مجلس موقع بھلا ہوئی نوکر بابا نوکر ہاتھ نہ جوڑ، میری تو نوکری ہے یار۔ میں رات بھی آکھے پیر صاحب دی مجلس تے راتی پڑھتا کھلوم تے ایک جوان ہاتھ جوڑے، میں ہوں دے کہ ہاتھ بدے کدی بھی ذاکر دے سامنے ہاتھ نہیں بننے۔ کیوں؟ تسا ہاتھ بندے ہو سانو او ویلا یاد آندے، کیڑا ویلا جدا حسین دی 4 سالاں دی تھی، این شمر دے سامنے چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدھی نمار میرا غریب بابا میرا اللہ راسی مرحبا۔ اے میارے ٹیکس لے دا جی میں ہونا ہے کی تھی نا، اے میارے بڑے پرانے ازادار ہو۔ سید امتیو مل گئی اجازت، ہر جوان حسین آپ تیار کیتے، اکبر ٹرے نہیں شبیر تیار کیتا، قاسم ٹرے شبیر تیار کیتا، اون محمد ٹرے بادشاہ آپ تیار کیتا، جلے غازی ٹرے نشا جی حسین دی 4 سالاں دی دھی تیار کیتا، تلوار پوائی مشک وفا دا جملہ پڑھا، سرکار وفا دی وفا کتنی ہے چاچا پڑھنا ایک جملہ جلے مشک پوامن لگی ہے نا دی چاچا توڑا قد بلاندے میرا قد چھوٹا ہے کیویں مشک پاواں؟ عباس جھک دے اتنے جھکے غازی دے حد سکینہ دے قدمہ تے آ لگے، حسین رو رو کیا دن عباس تیری وفا تو صدقے بن جائے۔ چاچا ختم وین کریے، چاچا گھوڑا خیام میں چلایا، میری حسرت میں تنوں گھوڑے دے سوار کراں، گھوڑا خیام گاہے چایا، راویت ناظر یمینن وشمالن، سرکار عباس ایک واری سجے ڈٹھا وط کھبے وط منہ چوین آیا، واہ غربتا آجی چاچا غربت دوین کیوں کی تی؟ سکینہ اگے گھوڑے دے چڑھانا کہیں رکاب بچ اکبر دا ہتھ آندائی، آئے کر کہیں رکاب بچ قاسم دا ہتھ، آج ایڈا غریباں مینو چڑھامنا لئی کوئی نہیں۔ آدھی چاچا کی ہویا؟ اکبر نہیں تھا، میں سوار کراں۔ سید امتیو عباس دی رکاب بچ
معصوماں دا ہاتھ آیا چاچا میں چڑھا وینائیاں شیعہ سنیو کہیں بی بی در رکاب جہت آئے کہیں بی بی دواگ جہت آئے شاہ جی وڈے مصیب نہیں ہوں دے دو چھوٹے چھوٹے ہاتھ آئے ماما میں چڑھا وینائیاں عباس آدن کونے ماما سنیان میں اوندی دھیاں جے دی لاش حالے تائیں کوفے دے بازار پھر آئیے جن دا سر دروازے تے لٹکائے بلاوی بلاوی جھولی پھیلا بمیں جھولی پھیلا بلاوی آ میں چڑھاواں کہیں بی بی دا رکاب چھاتا ہے کہیں بی بی دا شاہ جی واگ جاتا یا بھائی زوار میں نو ممبر دی قسم اکبر ٹرے بی بی اکبر دے ناند توصیف شاہ وین کیتے نا قاسم ٹرے تا بی بیاں قاسم دے ناند وین کیتے نا اونو محمد ٹرے تا بی بیاں اونو محمد دے ناند وین کیتے جلے غازی ٹرے کہیں بی بی نا نہیں جایا ہر بی بی دا وین آئی واہ جاب آئیو ساڑا پردہ کرلا یار کرلا بھلاوی جی بابا میری تنوکری ہر بی بی دی آواز پیاں دی آئی واہ جاب آئیو ساڑا پردہ این سرکار وفادوں یات متھے تیرا کے ہر بی بی دا سلام کی تے رو رو کے آدھے میریاں بہنا میریاں بھر جائیاں میریاں تسیاں دھیاں غازی دا آخری سلام ایک باندھ پڑھا چاہ جڑا روم ایک باندھ پڑھا چاہ بزرگاں دا بسم اللہ بابا جلے غازی دا گھوڑا ٹرن لگئے بزرگ ذاکر توصیف شاہ پڑھ دے رہاں دین علی دی گھوڑے دی گردن جب ہما چپائیاں ود عباس دے پاسے ویک کے پیا دیئے بہنی دا مان سلامت رہے تے یا منا دھمشیر تے لائیوان کال ملنے نزیوار کوئی نہیں آیا بندہ جندہ سینے تے نہیں آیا کال ملنے نزیوار قیدیاں والے جویں پاونے نا سمجھ آئی وان رو رو کے پیا دی آئی کیویں ٹرنے سوڑیاں گلیاں ویچ تے اویں ٹر کے ویر لکھائی وانیا دیائی کیویں بولنے نال کیویں بولنے نال شرابیاں دے اویں بول کے ویر ایک ودہ پڑھنا ہے ایک ودہ سارے ودے نہیں وقت کوئی نہیں ایک ودہ پڑھنا ہے اس خیمے جائے نہ جتے سجاد منہ دے بھار مٹی تے لیٹا ہویا آئی عباس مٹی تے بے گئے سجاد سر چاہ کے جھولی جپا گیا دے جاگ چاچا لحظے دا مہمان میڈا بچڑا میں ٹریا وینا سجاد دیا کہ کھلیے اٹھی جاوے او بندہ جڑا ہون ماتم نہیں کر سکدا سجاد کہ کھولیے چاچے دے گل بہما پائیاں حقل مار کیا دے چاچا سوکھا کم اپنے ذمہ لائے اوکھا کم میں غریب دے ذمہ آدھے چاچا ڈسیا ماما نال ننگے سار بازار کیوے ونجڑے واہ بھائی واہ بھلا ہوئی بہ جا میرے پتر بہ جا تھائیں بہ جا دسیاں ماما نال بازار کیویں ونجڑے آخری سلام کر کے میدان آئے ختم پڑھائی نہیں پڑھدا عباس دے حملے شاہ جی نیرے الکمان دے کنارے تے غازی بیٹھے گھوڑے نوا دن تو تا حیوانے تو تا پانی پی بھامے حیوان آئی آدھے کیویں پیواں سکینہ تے اصغر تسے آوے
وفات بعید شاہ جی مینوں ممبر دی قسم زوار بھرا 9 یا 10 سال پہلے دی گلے I-10-4 اسلام آباد اللہ درجات بلند کرے آغا نسیم عباس رضوی دے میں پیچھے بیٹھا ہوں اے جملہ انہاں پڑھی آئی غازی مشک واسطے پانی جہات پائے ٹھنڈک محسوس ہوئی ہے حقل مار کیا دے میرا اللہ اصغر تسا ہوئے میں نو ٹھنڈک محسوس ہوئی ہے میرا اللہ میں دعا کردہ جلے سکینہ نو ملا میرے ہاتھ نہ اللہ ہوئے ماتم سونا لگتا ہے ماتم سونا بھلا ہوئی یار بھلا ہوئی بھلا حوصلہ بابا میرا اللہ جلے سکینہ نو ملا میرے ہاتھ نہ اللہ ہوئے توصیف شاہ مشک بھریس موڈج پائیس سجیہ تھجواگ بھی ہے علم بھی ہے گھوڑے نوادیاں جن گھوڑا کچھ ہمتوں کر کچھ کوشش میں کر پانی خیمہ گاج پہنچ ونے عمر ابن زادہ دے ایک مشک پہنچ گئی جنگ دا نقشہ بدل جاسی او جوانہ عمر روتے بھامے بچو گھوڑا دوڑ دا ویندائی ایک حرامی وار کی تے سجا بازو کلم ہوئے دوجے وار کی تے کھبا بازو کلم ہوئے تریجی حرامی سارے جو گرد ماری ہے غازی زین تو لہن لگ گئی ہے میں تائنجے پردہ رہنا لتھا زین تو برگا بی بی زینب دا وچ کربل دے میدان جھان جام پے آنکھو تو ایک روایت پڑھا مجلس ہو گئی ایک روایت پڑھا چاہ علماء دی موجودگی ہے میں ایک جملے دا میرا بھرا زامنہ خاندان اہل بیت توصیف شاہ سب تو بڑا قد عباس دہائی جڑا کربلا دا زوارے میری گواہی دے سی سب تو چھوٹی قبری عباس دیئے میں ایک عالم دین تو پوچھائی قبلہ قد وڈائی قبر کیوں چھوٹی ہے میں نو آدھے سیدزادہ حسین دے پہنچن تو پہلے شمار اعلان کر کے آکھیا علی آلے بدلے لے لو کسی حرامی تلوار نال غازی دے پیر کٹ لے کسے زانو کٹ لے کسے گردن کٹ لئیے حسین رو رو کے ودا دائی کچھ نہ کھو ماتم نہیں آندہ ایک نوہ پڑھنا چاہ ایک مصرہ پڑھنا چاہ بسم اللہ کراں میں بسم اللہ کراں حسین دی دھی دروازے تے جھڑیے یا انجا کھا 84 بچیاں دے خالی جام زمین تے ڈھیپے حسین دی دھی والا خاک روائیے رون دیئے وین کر کے آدھیے ایک واری خیمے چاچا ہون ماتم کرنا 4 سالہ دی دھی وین کر کے آدھیے ایک واری خیمے چاچا ساڑھا کوئی نہیں تیرے سوا چاچا پانی نہیں لبدا تا او جھانے اسامنیے رب دی رضا چاچا کھلوتی ہوتے بھامے بیٹھے ہو ہاتھ سر دیاوے رون دیئے تے رو رو کیا دیئے جیندے شرام تو سورج نہ چڑھیا جیندے شرام تو سورج نہ چڑھیا او کھڑیے باجر دا چاچا آدھیے چاچا میری ماں دی چادر لے